ہونی نہ دا حقیقی وارث آوے آئے گھر تطہیر دیوار ساندہ یلبا میں آجا واس پوے تخت تاج دا مالک دیوے نہ خون کھیا تو رو علی اکبر بھین کو مل پاوے ہن جاگ ہجرہ دے دھوے مخدومہ سین دے بچڑے جاوا اج راج جہان تے ہو رب صلی علی محمد وآل محمد واجل فرجاول محمد گھن باقی پور شریفاں دا تے شاہ بہن دی قبر تے آیا ہے ہر مستور نے قبر معصومہ کو کئی واری آگل لائے جھانی معصومہ دی قبر دے علی عابد رو فرمایا پہ سجان ودینی وطن معصومہ تے کو شام پسند کیوں آیا ادا دراؤں امام بھرا گال کیتی ہے تے معصومہ سین کے جواب دیتے بی بی آجے سجاد بھرا شالا جد مانے رب تے قوتان پجاوے بی بی آجے گھن ون نال خریت دے پھپیاں دے ویر کچاوے میری سینہ دیئے ہے کہ عرض کرے نیا ہو شالا پاکر جیوی جے ترس حضور کو آوے وانی آنکھیں شام دے حاکم کو میری قبر تے بی بی آدھی سجاد بھرا شالا جد مانے رب تے قوتان پچھوے گھن ون نال خریت دیو پھپیاں دے ویر کچھاوے میری سینہ دے ایک عرض کرنیا ہو شالا پاکر جیوی جے ترس حضور کو آوے ونی آنکھیں شام دے حاکم کھوو میری قبر تے شمار نیاوے بی بی آدھیا شمار دیا جھڑکانی ڈری ودیا ہو میں بابا کس دادے دی رہی ہے قبل اس لئے کہ ذاکر ملک کاظم علی کاظم مختیار صاحب پڑھ سن
مولا کائنات دی بارگاہ اپیل ہے اور یہ آزاداری دے دن ناظم ممبر جعفری صاحب دنیا فانی تو ریلت فرما گئے تمام اسے جعفری صاحب خان گڑھ والے مولا کائنات انہوں نے اعلیٰ علیین جگہ عطا فرماوے مولا دے بہترین خادمن محمد والا آل محمد انہوں نے سایہ نصیب ہوئے کیونکہ مہدی جڑا ناظم ممبر ہیں وہ انہوں دی مجبوری تو چلے گئے تے اے ڈیوٹی خصوصاً تمام مومنین و مومنات دا پرسا محسن کائنات دی بارگاہ منظور و مقبول